اللہ فرماندے نے میں انہوں ہدایت دی ڈگری بھی دے دیاں گا، میں انہاں تے اپنی رحمت بھی نازل کر دیاں گا، تے میں انہاں تے اپنی صلوات بھی نازل کر دیاں گا۔ اس واسطے تو انہوں صحت نہیں ملی، یا اللہ نہ کرے کوئی بیٹی دا مسئلہ ہے، اولاد نہیں ملی، کوئی کاروباری بندشاں رکاوٹاں نے، غداری نہیں کرنی، ٹھلیاں نہیں پینا، ادھر ویکھو پریشان نہیں ہونا۔ میں نے بڑی تکلیف ہوندی ہے جدو میں کسی نوجوان بزرگ نو وینا نا، ماشاءاللہ سدھا سادہ نمازی، کسی نہ وادی گھاٹی نہیں کرنے والا، چھوٹیاں چھوٹیاں گلاں تو جدو سر لمکائی پھردا ہے نا، اللہ جاندا ہے دل نو بڑی تکلیف ہوندی ہے۔ بھائی جان اللہ تبارک و تعالیٰ نے جڑا دنیا دا سیٹ اپ بنایا ہے نا، ایتھے اسی بیج بونا ہے، پھل انشاءاللہ قیامت والے دن کٹنا ہے۔ ایتھے جڈی وڈی ازمائش آ جائے گی نا، اللہ رحم فرمائے، اے اللہ پاک دے قرب دی دلیل ہے۔ اگر نمازاں پڑھ کے، روزے رکھ کے، قرآن پڑھ کے، ادھر ویکھو بچیاں نو حافظ بنا کے، دھیاں نو پردہ کرا کے، رب رب کر کے، پھر بھی کوئی تہاڈی رب نہیں نہ پیا سندا، او ایدی اندر ہزاراں حکمتاں نے۔ لیکن میں انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر تہاڈے سامنے حفاظتی پیکج بیان کرنا ہے۔ کیڑا پیکج؟ حفاظتی پیکج بیان کرنا ہے انشاءاللہ ثم انشاءاللہ۔ اس حفاظتی پیکج اندر میں 4 چیزاں تہاڈے سامنے رکھاں گا۔ جیڑا بندہ اپنی زندگی اندر 4 چیزاں دا خیال کردا ہے نا، پہلی تے گل ہے اللہ انہوں بہت زیادہ ازمائشاں تو بچا کے رکھدا ہے۔ جی ازمائش آ جائے اللہ تبارک و تعالیٰ او دا بوجھ ہلکا کر دیندا ہے، تے جے بندہ انہاں 4 چیزاں تے کار بند رہے تے اللہ پاک جلد از جلد اپنے بندے نوں ازمائشاں تو نجات عطا کر دیندا ہے۔ جی میں تسی ویکھدے ہو نا، پولیو تو بچن واسطے، معذوری تو بچن واسطے، یا مختلف جڑے وائرس نے، جرثومے نے، انہاں تو بچن واسطے بچیاں نو حفاظتی ٹیکے لگائے جاندے نے نا، تاکہ بچیاں تے حملہ نہ ہوئے، ازمائش تو بچے رہن، تکلیف تو بچے رہن۔ تو میرے پیارے بھائیوں، میں بڑے ہی اختصار دے نال آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر اللہ پاک دے پورے دین چوں تہاڈے سامنے 4 چیزاں بیان کرنا، انہاں تے محنت کرو اور اپنی توجہ تے رکھو۔ آزمائشاں دا زیادہ آنا یا آزمائشاں دا بڑھ جانا، آزمائش اندر، محرومی اندر، اداسی اندر، نقصان اندر، تکلیف دا بڑھ جانا، بے چین ہو جانا اور اندروں کھوکھلیاں ہو جانا، اے ساڈی غفلت دا نتیجہ ہے۔ جیڑا بندہ اپنی زندگی ہے نا 4 اعمال دے ارد گرد گزاردا ہے، اللہ پاک انہوں حیات طیبہ عطا فرماندے نے، مبارک پاکیزہ زندگی عطا فرماندے نے۔ جڑا بندہ ہے 4 اعمال اپنی زندگی اندر، 4 اعمال زندگی خوشحال۔ آج دے میرے موضوع دا نام ہے 4 ایسے اعمال کہ جس سے ساری زندگی خوشحال۔ جڑے میرے بیٹے حفظ کر دینے وہ بھی توجہ دے نال سنو، جڑے نوجوان بزرگ خواتین تشریف فرمانے وہ بھی انہاں تے غور فرماؤ۔ غفلت چو باہر نکلو، رمضان آ رہے ہیں، یہ اندر رمضان دی بھی تیاری ہے۔ لو آئیے میں سب تو پہلا عمل بیان کرنا جے دنال انشاءاللہ الرحمن اللہ تاڑیاں خواہشاں بھی پوریاں کرے گا، رب تو آڈے دکھ بھی دور کرے گا، اللہ ہر قسم دے چھوٹے بڑے دکھ تو بچائے گا، او دے بوجھ چو باہر کڈے گا۔ اور جڑے ہر ویلے بے چین رہندے نے نا، اللہ پاک بے چینی دی کیفیت ختم کر کے انہاں نو روحانیت تے طمانینت ان 4 اعمال دی برکت دے نال عطا فرما دیں گے۔ لو ذرا ان توجہ فرمانا، الہ العالمین نے کی فرمایا؟ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون۔ جڑا
جڑا بندہ کلمہ پڑھ کے جڑا بندہ اللہ فرماندے نے میرے تے ایمان لے آگے ہے 4 اعمال کردا ہے اسی او دی زندگی ازمائشاں تو پاک فرما دینے ہاں ادی او دی زندگی دکھاں تو پاک فرما دینے ہاں اسی او دی زندگی محرومیاں تو پاک فرما دینے ہاں اسی او دی زندگی اداسیاں تو پاک فرما دینے ہاں اسی او دے دل دیاں خواہشاں پوریاں فرما دینے ہاں اسی او دے لئی آسانیاں فرما دینے ہاں فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا اللہ فرماندے نے اسی انہوں حیات طیبہ عطا کریں گے تعلیم القرآن والحدیث اندر آنے والو اللہ پاک دی جنت دی زندگی بھی حیات طیبہ ہے اللہ تو انہوں ایتھے بھی حیات طیبہ عطا کرے گا سنیے جڑا میں سب نالوں پہلا عمل بیان کرنا چاہنا نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ اپنی زندگی ازمائشاں تو پاک رکھنی چاہتا ہے جیڑا بندہ اپنی زندگی دکھاں تو پاک رکھنی چاہتا ہے جیڑا بندہ محرومی تو بچنا چاہتا ہے اداسی تو بچنا چاہتا ہے جیڑا بندہ اپنے من دیاں نیک خواہشاں پوریاں کروانیاں چاہتا ہے سب نالوں پہلا عمل ہے کثرت دے نال ذکر کریا کرو کثرت دے نال اللہ پاک دا ذکر کریا کرو کثرت دے نال وظائف پڑھیا کرو کثرت دے نال اذکار پڑھیا کرو صبح دے اذکار اپنے تے لازم کر لے شام دے اذکار عصر تو بعد مغرب تو پہلے اپنے تے لازم کر لے رات دے اذکار اپنے تے لازم کر لے جیڑا بندہ صبح دے اذکار پڑھدا ہے شام دے اذکار پڑھدا ہے رات دے اذکار پڑھدا ہے کثرت دے نال اللہ تبارک و تعالی دا ذکر کردا ہے فرمایا وذکر اللہ کثیرا لعلکم تفلحون اوے بھلیا نہ کرو صبح دے ٹائم صبح دے ذکر کریا کرو شام دے ٹائم شام دے ذکر کریا کرو رات دے ٹائم رات دے ذکر کریا کرو تے بہت زیادہ کریا کرو لعلکم تفلحون اللہ فرماندے نے ازمائشاں تو پاک زندگی عطا کر دیاں گا حادثات تو پاک زندگی عطا کر دیاں گا اور بیماریاں تکلیفاں تو پاک زندگی عطا کر دیاں گا خوشحالیاں تے برکتاں بہاراں کر دیاں گا آئیے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے کثرت دے نال ذکر کرو میں اللہ تہانوں کامیاب کر دیاں گا یار چل دے پھر دے اے مصائب تو بچن لئی دکھاں تو بچن لئی تہانوں کوئی لال دھاگا پان دی لوڑ نہیں تہانوں کوئی کڑا چھلا پہنن دی لوڑ نہیں تہانوں گلے اندر کوئی تویز لٹکان دی لوڑ نہیں ساڈا دین سانوں دسدا ہے جیڑا بندہ کثرت دے نال چلدا پھردا لا حول ولا قوت الا باللہ لا حول ولا قوت الا باللہ لا حول ولا قوت الا باللہ جڑا بندہ دن دے اندر ہزاراں دی تعداد اندر لا حول ولا قوت الا باللہ پڑھدا رہندا ہے اللہ دی زندگی مصیبتاں پریشانیاں تو پاک فرما دیندے نے یار میرے سمیت غور کرو ہاں کل جمعرات دا دن گزر گیا اکثر بھرا کہندے نے شیخ صاحب بیٹا نہیں ملیا صحت نہیں ملی قرضہ نہیں اتریا شیخ صاحب میں فلانی ٹینشن اندر ہاں فلانی ٹینشن اندر ہاں میں فیصلہ آباد دو جمعے دے ذریعے تہانوں یہ گل پوچھن آیا کل کنی ہزار دفعہ لا حول ولا قوت الا باللہ پڑھے آجے فجر تو بعد کنی 100 دفعہ پڑھے آجے زور تو بعد کنی 100 دفعہ پڑھے آجے عصر تے مغرب دے درمیان کنی دفعہ پڑھے آجے اور میرے بھائی جے تو لا حول ولا قوت الا باللہ دے حسار اندر اپنے آپ نو نہیں نہ رکھدا تو جان بجھ کے اپنے آپ نو دکھاں دی وادی اندر سٹیا ہے سائیکل چلاندا موڑ سائیکل چلاندا اپنے بستر تے لیٹیا تے اپنی دکان تے بیٹھا کثرت دے نال اللہ دا ذکر کریا کر گھر داخل ہون لگا بسم اللہ پڑھیا کر گھروں باہر نکلن دی دعا پڑھیا کر واش روم جان لگا دعا پڑھیا کر واش روم چوں نکلن لگا دعا پڑھیا کر ادھر ویکھ گھر چ تو 38
باری بھی داخل ہوئے نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ غصہ نہ کریو میں جدی پشتی اہل دی ساروں ویکھیا ہے اللہ جاندا ہے انہاں دا ذکر وال اینا دھیان ہے کہ گھر دے اندر سنت دے مطابق سلام بھی نہیں کردے کثرت دے نال سلام بھی نہیں کردے اوے اذکار دا اہتمام کرو وظائف دا اہتمام کرو دعاواں دا اہتمام کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑے ذکر دسے نے انہاں دا اہتمام کرو فرمایا میں زندگی خوشحال کر دیاں گا مبارک کر دیاں گا اے تانوں پتہ ہے صبح شام دی اذکار اندر ایک ذکر ہوندا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم ایک صحابی بیان کردے نے نبی علیہ السلام نے فرمایا ہی جڑا بندہ ہے وظیفہ پڑھ لوے نا او دی زندگی اللہ تکلیفاں مصیبتاں دکھاں تو پاک کر دیندے نے او فرماندے نے میں ساری زندگی پڑھدا رہیا اللہ پاک نے مینوں ساری زندگی روحانی جسمانی بیماریاں تو محفوظ فرما کے رکھیا او جدوں انہوں نے حدیث بیان کیتی نا تو جو میرے رکھے ہو انہوں نے فالو جو ہے سی تے ایک بندہ بول کے کہنے لگا حضرت جی تسی فرماندے ہو میری انہاں دعا دی وجہ تو زندگی بڑی مبارک رہی ہے پاکیزہ رہی ہے فتنیاں تو بچ کے رہی ہے اللہ نے روحانی جسمانی بیماریاں تو بچایا تو انہوں دے فالج ہویا ہے حضرت فرمان لگے جدن فالج ہویا ہے ادھر میں دعا پڑھنی بھول گیا سا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی مخلوق بندے دا نقصان نہیں کر سکتی جڑا اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق پڑھدا ہے میں کتاب الاذکار دے چند نسخے لے کے آیا باہروں حاصل کر لیا جے اور لوگوں اذکار والی زندگی برکتاں والی زندگی جے اذکار والی زندگی خوشی والی زندگی رسول پاک علیہ السلام دی ایک حدیث اندر میں پڑھیا ہے نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ صبح دے ذکر کردا ہے شام دے ذکر کردا ہے اوے بالخصوص رات نو لیٹن لگے اپنے بستر تے باوضو لیٹیا کر آیت الکرسی سورۃ البقرہ دی آخری دو آیتاں قل یا ایھا الکافرون آخری تینوں کل اللہ تبارک و تعالی نظر بد تو جادو تو حسد تو روحانی جسمانی بیماریاں تو پاک زندگی عطا کردا ہے جنی خرابی جنی بے چینی ہے اے قرآن پاک میرے ہاتھ اندر ہے کلمہ پڑھ کے جس بندے دی زندگی اندر جنی بے چینی زیادہ ہے وہ ذکر دی اندر اس قدر زیادہ غافل ہے رسول پاک علیہ السلام فرماتے ہیں جیڑا بندہ لغویات تو بچ کے ذکر فکر دے نال وقت گزاردا ہے او انجی سمجھو کہ ایک بندہ جا رہا ہے او دے مگر ڈاکو لگا ہے او دے مگر چور لگا ہے او دے مگر او دا دشمن لگا ہے قریب سی کہ او دشمن او دا انہوں پکڑ لوے لیکن وہ اچانک ایک کلے دے اندر داخل ہو گیا تے انہیں دروازہ بند کر لیا دشمن جڑا ناکام ہو کے پیچھے ٹر گیا نبی علیہ السلام نے فرمایا شیطان بندے دا دشمن ہر ویلے بندے دے مگر لگا رہندا ہے تے جدوں بندہ ذکر کثرت دے نال کردا ہے او ذکر دے کلے اندر آ جاندا ہے اللہ پاک شیطان نو ناکام دے برباد فرما دیندے نے اور جیڑا بندہ کثرت دے نال ذکر نہیں کردا وَمَن يُعْرِضْ عَن ذِكْرِ رَبِّهِ يَسْلُكْهُ عَذَابًا صَعَدًا غالباً اللہ پاک نے سورہ جن اندر فرمایا جیڑا بندہ ذکر دا اہتمام نہیں کردا فرمایا اسی انہوں دکھاں دی وادی اندر لے جانے ہیں اسی انہوں تکلیفاں دی وادی اندر لے جانے ہیں دن بدن بربادی وال ٹر جاندا ہے دن بدن اجڑدا چلا جاندا ہے دن بدن ویران ہوندا چلا جاندا ہے دن بدن عذاباں وال چلا جاندا ہے کہ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى اللہ پاک نے قرآن پاک دی واضح آیت اندر آکھے ہے جیڑا ساڑھے ذکر تو منہ موڑے گا لغویات پہ جائے گا بیہودہ مذاق اندر پہ جائے گا نہ انہیں صبح دے اذکار پڑھے نہ شام دے پڑھے نہ رات دے پڑھے نہ انہوں گھر داخل ہون دی دعا یاد نہ باہر نکلن دی دعا یاد نہ غمی خوشی دی دعا یاد نہ کوئی تعزیت دی دعا یاد فرمایا جس بندے دی زندگی ذکر تو خالی ہوئے گی اللہ فرماندے نے اسیوں دی زندگی تنگ کر دیاں گے ہن مینوں ایمانداری نال دسو ہاں ساڈی نوجوان نسل کیڑے پاسے نے
اسی سمجھیا کہ ساڈے دکھ ٹلن گے، میں دبئی ٹر گیا، امریکہ ٹر گیا، یوکے ٹر گیا۔ اوے کرماڑیو اپنے ماں باپ دے قدماں 'چ زندگی بسر کرو، اپنے اتھاریاں 'چ زندگی بسر کرو، اپنے بیوی بچیاں کو زندگی بسر کرو، اپنی زندگی نو ذکر والا تو بنا لے، اللہ پاک تینوں دوواں جہاناں دے خزانے عطا فرما دین گے۔ بیماریاں دا علاج اللہ پاک نے ذکر اندر رکھیا، جے مصیبتاں دا علاج ذکر اندر آئیے۔ جڑا میں دوسرا عمل بیان کرنا چاہنا، حفاظتی پیکج میں بیان کرنا۔ ہر بندہ پریشان، ہر بندہ دکھی، ہر بندہ بے چین، ہر بندہ بے قرار، ہر دوسرا بندہ اپنی زندگی تو تنگ تنگ نظر آندا ہے۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم انہم اجرہم بأحسن ما کانوا یعملون۔ لو جی میں ایک دعا کرنا، محبت نہ آمین بھی کہو تے عمل کرن دا بھی ارادہ کرو۔ اے غفلتاں چو باہر نکلو، اپنی اولاد نو غفلتاں دی زندگی چو باہر کڈو، اپنی بیٹی دی فکر کر۔ ویسے میں ایک چھوٹا جہا سوال کرنا، کدی اپنی بیٹی کو آیت الکرسی دا ترجمہ بھی سنے؟ کہنا بیڑا غرق ہو گیا، اے تے کہنا بے چین بے آباد، کدی نماز دا ترجمہ بھی سنے؟ او تینوں خود نماز دا ترجمہ نہ آئے، اپنی اولاد کو نماز دا ترجمہ کی سنے گا؟ سب نالوں بڑا ذکر نماز دے، سب نالوں بڑا ذکر قرآن پاک دی تلاوت دے۔ جیڑا بندہ اللہ پاک دے ذکر دے اندر رہندا ہے، اللہ پاک انہوں حفاظت والی زندگی دیندا ہے، اللہ پاک انہوں خیر و برکت والی زندگی دیندا ہے۔ آئیے حضرات ذی وقار میں دوسرا عمل بیان کراں۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ جے چاندے ہو اللہ پاک توانوں لڑائی جھگڑے تو بچائے، فتنیاں تو بچائے، ازمیشاں تو بچائے، اللہ پاک توانوں ایمان دی مٹھاس عطا فرمائے، اللہ پاک توانوں برکتاں تے بہاراں عطا فرمائے، اللہ پاک توانوں دکھاں تے مصیبتاں تو بچائے، پھر ہر عمل نبی پاک دی سنت دے مطابق کریا کر۔ آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر میں پیغام دینا چاہنا، او اللہ دے بندو، سنت برکت ہے، سنت نور ہے، سنت شفا ہے۔ اصل چ نا قصور ساڈا بھی ہے، میرے ال ویکھیو ذرا، قصور ساڈا بھی ہے۔ اسی نے تانوں جمعہ دے اندر تے جلسیاں دے اندر صرف اینی گل ہی دسی ہے کہ رفل دین سنت ہے، صرف اچھی آمین کہنا سنت ہے، صرف پیراں نہ پیر لگانا سنت ہے، صرف سینے تے ہاتھ بڑھنا سنت ہے۔ اور بھائی عبادات اندر سنت ہے تے صحت اندر بھی سنت دا خیال کریا کر، تجارت اندر بھی سنت دا خیال کریا کر، سیاست اندر بھی سنت دا خیال کریا کر، اخلاق اندر بھی سنت دا خیال کریا کر۔ زندگی اندر ازمیشاں، بربادی، بے چینی، بے قراری اور زندگی دی پریشانیاں دی ایک سب نالوں بڑی وجہ سیاست اندر نبی پاک دی سنت نہیں، تجارت اندر نبی پاک دی سنت نہیں، معاملات اندر نبی پاک دی سنت نہیں، اخلاق اندر نبی پاک دی سنت نہیں۔ اپنے جڑے معاملات کر دیو سنت دے مطابق کرو۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرضے دا لین دین نہیں نہ کردا، توجہ رکھنا، جڑا بندہ قرضے دا لین دین نہیں کردا، لڑائیاں تے ہوندیاں نے، جھگڑے تے ہوندے نے، بندے تے لے دے کے مکر جاندے نے، پر قرضے دا لین دین کر لگا جڑا بندہ لکھے نہ اللہ دے تے اتنا ناراض ہو جاندا ہے، رب دی دعا ہی قبول نہیں کردا۔ جدوں بھی کسے دے نال لین دین دا معاملہ کرو، گواہ بناؤ، تحریر کرو رسول اللہ دی سنت۔ بلکہ تسی مولانا مظہر اقبال حافظہ اللہ کو پوچھ لو، اے تیسرے سپارے اندر جڑے قرآن پاک دی حروف دے لحاظ دے نال سب نالوں بڑی آیت ہے نا، او دی اندر اللہ پاک نے قرض دے معاملات لکھن دا حکم فرمایا ہے۔ معاملات اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت عمل کر،
اور تجارت اندر نبی پاک دی سنت تے عمل کر، معاملات اندر سنت نہیں۔ ویکھ لو عدالتاں آباد ہو گئیاں، جیلاں آباد ہو گئیاں، ویکھ لو ساڈے ملک دی حالت کی بن گئی۔ معاملات اندر نبی پاک دی سنت دیکھیا کر، طریقہ دیکھیا کر۔ تجارت اندر نبی پاک دی سنت تے طریقہ دیکھیا کر۔ ساڈے ملک دے اندر 90% تجارت نبی پاک دی سنت دی مخالفت۔ اور میرے پیارے بھائیو، میں تو انہوں نے فکر دینی چاہنا، صرف رفع الیدین سنت نہیں، بخشش واسطے صرف رفع الیدین والی سنت کافی نہیں، معاملات اندر بھی سنت ہے، تجارت اندر بھی سنت ہے۔ ہن مینوں ایمانداری دے نال دسو، ہاں آج جننے فراڈ ہو رہے ہیں، جنی جال سازی ہو رہی ہے، سارا پاکستان عاشق رسولانہ بھریا ہے، سارا پاکستان حب اہل بیت نہ بھریا ہے، تے ماشاءاللہ باہر نکل کے مسیتوں ویکھ لو، اللہ دی قسم ایک شے بھی خالص نہیں ملدی۔ ڈب کے مرن دا مقام، غصہ نہ کرنا، جے داڑھی والا ہے تو بھی فراڈ کر رہا ہے، نماز والا ہے تو بھی فراڈ کر رہا ہے، کوئی بے نماز ہے تو بھی فراڈ کر رہا ہے۔ انہوں کوئی حیا نہیں کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے ہے، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متھے دے ایک بدنما داغ بندا جا رہے ہیں، کل میں اپنے پیغمبر دا سامنا کیویں کراں گا؟ عبادت اندر بھی سنت، معاملات اندر بھی سنت، تجارت اندر بھی سنت، اور سیاست اندر بھی سنت۔ اگر اسی سیاست اندر نبی پاک دی سنت نو اختیار کیتا ہوندا، اے تواڈے ملک دی حالت نہ بندی، پاکستان لڑاکستان بن گیا، خانہ جنگی شروع۔ تانوں نہیں پتا نبی پاک نے فرمایا جڑا ووٹاں دا لالچی ہوئے انہوں ووٹ نہیں پانا؟ تانوں نہیں پتا نبی پاک نے فرمایا جڑا عہدہ منگے انہوں عہدہ نہیں دینا؟ عہدہ عیاشی نہیں، کونسلر، ناظم، ایم پی اے، ایم این اے، جرنل، کرنل اور وزیر بننا ایک کوئی اعزاز نہیں، بہت بڑی ذمہ داری ہے۔ رسول پاک علیہ السلام نے فرمایا جس بندے نو 10 بندیاں دی ذمہ داری مل گئی نا، او وزیر اعلیٰ صاحب، او وزیر اعظم صاحب، او کرنل جرنل صاحب، سنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت کی ہے۔ ایک تے نبی پاک نے فرمایا جڑا عہدے دا لالچی ہوئے اس نو ووٹ نہ دیو، انہوں اپنے بڑا نہ بناؤ، انہوں اپنے دے مسلط نہ کرو۔ اور دوسرا نبی علیہ السلام نے فرمایا اگر کسی بندے نو 10 بندیاں دا بھی نگران بنایا گیا نا، 10 بندیاں دا، تے انہیں انہاں دے حق ادا نہ کیتے، انہاں نے زیادتی کیتی ہوئی، فرمایا کل قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ دے دوویں بازو پیچھے بن کے الٹے منہ جہنم رسید کر دے۔ اور بھائی چیئرمین بننا، نمبردار بننا، کونسلر بننا، ذمہ داری لینا، یہ بہت بڑی ذمہ داری۔ نبی پاک نے فرمایا بچو ذمہ داری لین تو۔ اگر چاہتے ہو اللہ تو انہوں فتنیاں تو پاک زندگی عطا کرے، روحانیت طمانینت عطا کرے، اور ذکر فکر والی زندگی کرو، اللہ پاک برکتاں عطا کر دا جائے، اور داسیاں محرومیاں تو باہر کر دا جائے۔ ہر کم اندر نبی پاک دی سنت دا خیال کرو، تجارت اندر، سیاست اندر، معاملات اندر، صحت اندر۔ اگر تسی چاہتے ہو نا کہ اللہ بیماریاں تو بچائے، نبی علیہ السلام دی ایک سنت تے عمل کر لو، چلو 2 سنتاں تے عمل کر لو۔ رسول پاک علیہ السلام نے فرمایا جدوں گھر تے کھانا بناؤ نا، ادوں شوربہ زیادہ بنا لیا کرو۔ اے میں ممبر تے کھڑا، اے قرآن میرے ہاتھ اندر ہے، اج بھی اپنے گھراں چ رسول اللہ دی شوربے والی سنت زندہ کر دیو، اللہ تبارک و تعالیٰ تانوں درجناں بیماریاں تو صرف شوربے دی برکت دے نال محفوظ فرما لین۔ یہ امریکہ تو انہوں پہلے فاسٹ فوڈ کھواندا ہے، پیزے کھواندا ہے، برگر کھواندا ہے، سینڈوچ کھواندا ہے، پہلے تو انہوں فاسٹ فوڈ دے کے برباد کردا ہے، بیمار کردا ہے، پھر انگریزی میڈیسن دے کے تہاڈا علاج کردا ہے، پہلے بیمار کرنے بھی تو انہوں لٹدا ہے، پھر تو انہوں دوائیاں تے بھی لٹدا ہے، اور تسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت نو اپنے گھر اندر زندہ نہیں کردے۔ میرے پیغمبر نے فرمایا کھانا بناؤ، شوربہ زیادہ بناؤ، اور دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنا کھانا کٹ کر دوے نا، صرف اینا کہ کھاوے کہ دی کمر سدھی رہے۔ ساڈے تے تھے تھک کے نہیں چھڑ دے، رج کے نہیں چھڑ دے، یب کے چھڑ دے۔ اے ہسن والی گل نہیں، اینا چیزیں تانوں برباد کیتا ہے۔
سا اوکھا ہو گیا اٹھیا نہیں جاندہ نہ کوئی پانی پین دی ترتیب ہے نہ کوئی لکمہ چبان دی ترتیب ہے اے رسول اللہ دا امتی ہے اور میرا قصور ہے میں ممبر تے شرمندہ کھلوتا ہوں کیونکہ میں تانوں صرف اینی گل دسی ہے کیونکہ میں مناظر اسلام ہوں میں اینی گل دسی ہے کہ رفع الدین سنت ہے بس اور میرے پیارے بھائی نبی پاک نے فرمایا صرف اینا کھا کہ تیری کمر سدھی رہے بلڈ پریشر شوگر کینسر سب خرابیاں دی بنیاد جے زیادہ کھانا میرے خطبہ جمعۃ المبارکہ نو اپنی زندگی چ لے کے روحانی طور تے ذکر فکر کریا کر عملی زندگی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے چلیا کر اللہ مرن تو پہلے تینو اس زندگی اندر جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دے گے اخلاق اندر نبی پاک دی سنت اختیار کر ایویں گلاں گلاں جے کسے نو ذلیل کر دینا مینوں دسو ہاں کس نبی دی سنت ہے تانو تشریح کرنا کڑے نبی دی سنت ہے او غصہ نہ کریو یار ساڈا تے مزاج ہی بدل گیا ہے ہن اسی اپنے من پسند خطیب رکھے نے اید کو اے ٹون سننی ہے اید کو آ شعر سننے نے اید کو آ مضمون سننا ہے ایہو جیاں گلاں تے سانو ہضم ہی نہیں ہوندیاں فرمایا جو الی الذلۃ والصغار علی من خالف امری جڑا بندہ نبی پاک فرماندے نے اب معاملات اندر میری سنت نو چھوڑے گا ترجمہ سننا حدیث دا مسند احمد اندر جڑا بندہ صحت اندر میری سنت نو چھوڑے گا معاملات اندر میری سنت نو چھوڑے گا سیاست اندر میری سنت نو چھوڑے گا تجارت اندر میری سنت نو چھوڑے گا اخلاق اندر میری سنت نو چھوڑے گا اللہ پاک انہاں بندیاں تے ذلت تے رسوائی تے مصیبتاں دے ٹھپے مار دے گا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا آج دے خطبہ جمعۃ المبارکہ جو میرے بیٹو اگر اینی گالی سکھ کے لے جاؤ نا کہ صرف اچھی آمین کہنا سنت نہیں تھوڑا کھانا بھی سنت ہے اور معاملات اندر کھریاں ہونا بھی سنت ہے اور جے داڑھی سنت ہے تو تجارت دے معاملات اندر ٹھگی نہ کرنا چائنا دی چیز اوریجنل کہہ کے نہ بیچنا یہ بھی نبی پاک دی سنت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دفعہ بازار چو گئے میرے حال بیکھے وہ ایک بندے نے نا بارش ہوئی سی تے دانا گلا سی لیکن انہوں نے گلے دانے ذرا چھپائے سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ خلق خدا انہوں دھوکھا دیندا ہے اللہ پاک انہوں میری امت چوں ہی کٹ دیندا ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ لو جی میں دعا کر رہا ہوں بدنام ان کا وہ سارے ساتھی ماشاءاللہ تا حد نگاہ بیٹھے ہو اللہ ذکر فکر والی زندگی دے دے سارے نہیں بولے بچے خاموش رہو سیانے بولو اللہ پاک سانو ذکر والی زبان دے دے یار گل سنو ساری بربادی اے ذکر چ غفلت دی وجہ تو جے اے ساری بربادی نوست رسول اللہ دی سنت دی مخالفت دی وجہ تو جے اللہ پاک سانو نبی پاک دی سنت نال پیار کرن دی توفیق عطا فرما میں انشاءاللہ آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر حفاظتی پیکج بیان کر رہے ہیں اور جدنا اللہ تو انہوں دکھاں تو بچائے گا محتاجی تو بچائے گا معذوری تو بچائے گا اللہ پاک پریشانیاں دا بوجھ ہلکا کرے گا آئیے جڑا میں تیسرا عمل بیان کرنا چاہنا فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم بأحسن ما كانوا يعملون اللہ فرماندے نے اے تو انہوں زبان ذکر آستے دیتی ہے بڑا ذکر کریا کرو میں حیات طیبہ عطا کر دیاں گا تے نبی پاک دی سنت دے مطابق چلیا کرو میں تو انہوں پاک زندگی عطا فرما دیاں گا ان تیسری بات تے غور فرمانا
جیڑا بندہ یہ چاہتا ہے کہ اللہ پاک مینوں ازمائشاں تو بچائے، مصیبتاں تو جو بچائے، پریشانیاں تکلیفاں دا اللہ بوجھ ہلکا کرے. اور تیسرا کام میں فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. اللہ پاک فرماندے نے میں عام اعلان کر دیتا ہے جے تسی میریاں نشکریاں کرو گے میں دکھاں تے مصیبتاں دی چکی اندر تانوں پی کے رکھ دیاں گا، تے جے تسی لمحہ لمحہ میرا شکر ادا کرو گے میں اپنی رحمتاں تے برکتاں تے دتیاں ہوئیاں نعمتاں دے اندر اضافے فرما دیاں گا. اور جوانا میرے ال ویکھ، کیمرے نوں چھڈ ادھر ویکھ، اوے نشکری نے ستیا ناس کیتا ہی، اور نشکری دی لعنت چوں باہر آ، شکر گزار بندہ بن. اب میرے تو اڈے تے اللہ دا چھوٹا فضل ہے، کتھوں میں فیصلہ بادوں چلے ہاں، جمعہ پڑھان آیا، انشاءاللہ اپنے بچیاں چ رات واپس ٹر جاؤں گا. تسی میں کڈی دوروں خطبہ پڑھنا آئے ہو، بچیاں چ اٹھ کے آئے ہو، بچیاں چ ٹر گئے ہو. اوے بچیاں چ اٹھ کے آنا تے بچیاں چ اٹھ کے ٹر جانا یہ اللہ دا چھوٹا احسان ہے. اوے لوگ جیلاں چ دھکے کھا رہے ہیں، اور لوگ عدالتاں چ دھکے کھا رہے ہیں. میں صبح فیصلہ بادوں نکلیا تقریباً 10 بجے دے قریب، عدالتاں پریاں، عدالتاں سے دنیا رول گئی. اللہ نے تینوں معذوری تو بچایا، محتاجی تو بچایا، اللہ دا شکر ادا کر. رسول پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اس حال جو صبح کرے نا وہ دے کول پیالہ پانی دا ہوئے، ادھر دیکھو پیالہ پانی دا ہوئے تے وہ دے کول مسلح ہوئے تے ایک دو لقمے کھان پین لی کو ہون تے صحت وہ دی ٹھیک ہوئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سمجھ لو اللہ پاک نے انہوں دنیا دے سارے خزانے ہی عطا فرما دیتے. فرمایا جیڑا بندہ شکر گزار ہے اللہ پاک شکر گزاری دی برکت دے نال اپنے بندے نو ازمائشاں تے دکھاں تو بچاندا ہے. جے دکھاں دی چکی ج ڈگ بھی پوے تے اللہ باہر کڈ دیندا ہے. ایک گل دھیان نال ہی سن لو، بے نماز بندہ 1000 واری بھی کہے نا اللہ کی حال پا جی اللہ دا شکر اللہ دا شکر، اوے زبان نال لفظ شکر ادا کرنا شکر نہیں ہوندا. اے جا کے گھراں دی کاپیاں تے میرا جملہ لکھ لیو، بے نماز بندہ شکر گزار نہیں جے، مشرک بندہ شکر گزار نہیں جے. جیڑا قبراں تے سجدے کرے، بابیاں دے قدماں وچ سجدے کرے، شرکیہ توحید پائے، چھلے کرے، دھاگے پائے، اور جیڑا بندہ غیراں دی چوکھڑ تے جا کے گرے اللہ دی قسم او شکر گزار نہیں جے. مشرک پرلے درجے دا رب دا نشکرا، بے نماز بندہ پرلے درجے دا رب دا نشکرا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم لمبی لمبی تہجد پڑھ دے سن تے غالباً ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ دے نبی علیہ السلام تہاڈا گناہ بھی کوئی نہیں، تہاڈی غلطی بھی کوئی نہیں. تے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جی ایڈے ایڈے لمبے رکوع کر دے ہو، کٹن راتاں مصلے تے کھلوتے ہیں پیر سج جاون، خدا کھے نہ جاگ اتنا عبادت اے ہو جئی ہووے. اینی رات لمحہ قیام. ہن ویکھو ماشاءاللہ تہاڈے جو کئی 70 سال دے بزرگ بھی بیٹھے نے، خطبہ ختم ہو چلا ہے توجہ کریو. 70 سال بابا جی تہاڈی عمر ہو گئی ہے، 60 سال ہو گئی ہے، اور پاؤ ادھر ویکھ تیری عمر 50 سال ہو گئی ہے. کوئی تیرے کو کوئی ادھے گھنٹے دا ایک بھی سجدہ ہے گا جڑا اللہ دی بارگاہ وچ پیش کر سکے؟ ٹکرا مار کے عمر گزار دیتی ہو. کوئی 35 سال دا نوجوان میرے مجمع چ اٹھے اور کہے کہ شیخ صاحب میں رات دی طریقی اندر اپنے اللہ دے سامنے 35 منٹ دا سجدہ کرنا، 40 منٹ دا سجدہ کرنا. زندگی جنی نہ ہو سکے اللہ دی قسمیں ہے ہی نمازاں جدوں دیاں ٹکراں بن گئیاں نے نا اللہ نے زندگی دا نور ہی ختم کر دیتا ہے. ورنہ تنہائی چ بندہ لمے سجدے کرنے والا ہوئے اللہ اپنے بندے دی زندگی دی مٹی بھی سونا بنا دیندا ہے. اور بچیو جمعہ پڑھانا کوئی کمال نہیں، اور جمعہ سننا کوئی کمال نہیں. اے میں تواڈے سامنے پوری زندگی دا سلیبس رکھ دیتا ہے، نصاب رکھ دیتا ہے. خود بھی یہ دیتے عمل کر، اپنی نسل نو بھی یہ دیتے چلا، ذکر والی زندگی گزار. بولن تو پہلے حتیٰ کہ رات نو لیٹن لگا بھی رسول اللہ دی سنت دے مطابق لیٹ.
ہر معاملے اندر نبی پاک دی سنت تے شکر گزاری دی کیفیت اندر رہ. اللہ پاک دا اے قرآن پاک وقت میرا ساتھ نہیں دے رہا ورنہ اللہ پاک نے نا ایک بستی سی او دے کھبے بھی 2 باغ سن او دے سجے بھی 2 باغ سن تے ترو تازہ پھل اللہ دیندا سی. اللہ پاک دا قرآن کہہ رہا جدوں انہوں نے ساڈے حکماں دا حیا نہ کیتا اپنی من مانی شروع کر دیتی بے دین بن گئے ساڈے نافرمان بن گئے. فرمایا جتھے میٹھے پھل لگدے سن اسی کنڈے لا دیتے اور اللہ تبارک و تعالیٰ فرماندے نے اسی اس بستی نو برباد کر دیتا. اگے اللہ پاک فرماندے نے حل نجازی الا الکفور قیامت تک جیڑا بندہ بھی نشکری کرے گا اسی او دی خوشحالی ختم کر کے انہوں عبرت دا نشان بنا دیاں گے. یار ساڈے ملک سے کیڑی نعمت نہیں کیڑی نعمت ساڈے ملک اندر نہیں. آ ویکھ لو شرک دے اڈے ایتھے بدعت دے اڈے ایتھے ادھر ویکھو جادو دے اڈے ایتھے ہر شے وچ ملاوٹ ایتھے اور دسو نشکری نو سنگ لگے ہوندے نے. یہ تے ساڈے بزرگاں نے محنت کر کے خون دے کے اللہ پاک دی رحمت وطن ساڈے لی بنے ہے ورنہ اے پونی صدی دی اندر اسی جو ملک دا حلیہ بگاڑ دیتا ہے. اللہ دی عزت دی قسم جے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعا نہ ہوندی کہ اللہ پاک میری امت نو ختم نہ کری کوئی ایسا گناہ نہیں جیڑیاں پہلیاں امتاں کر دیاں رہیاں ہن تے ساڈے اندر نہ آیا ہوئے. اور جس گھر دے اندر شکر گزار بیوی ہوئے نا اللہ جاندا جی اللہ اس گھر نو بھی بہار بنا دیندا ہے. اور بخاری شریف جو واقعہ ہوتا ہے نا حضرت اسماعیل دی پہلی عورت نے شکری حضرت ابراہیم نے فرمایا فارغ کر دے اے نوست کر دی اوہی دہلیز ہے اوہی حضرت اسماعیل دا گھر ہے. شکر گزار بیوی آ گئی ہے اللہ پاک نے رزق دی بھی فراوانی کر دیتی ہے تے اللہ نے برکتاں نہ بھی مالا مال فرما دیتا ہے. نہ شکری عورت کر دی نحوست خامد لئی نحوست بچیاں لئی نحوست. اگر کسی مسلمان بیٹی بہن ماں تک میرا پیغام جائے میں رب دا واسطہ دے کے کہنا معزز خواتین دی خدمت گزارش کروں گا وہ گھر دی برکت دا تہاڈی شکر گزاری تے بڑا انحصار ہے. فریجاں پریاں ہر نعمت موجود ہے لیکن پھر بھی زبان شکوے کر دی نہیں تھک دی. لو جی میں دعا کرنا محبت نہ میں کہنا اللہ پاک سانو شکر گزار بنا دے. اور شکر گزار وہ بندہ ہوتا ہے جدے دل چلا دا کوئی گلا نہ ہوئے کوئی شکوہ نہ ہوئے. اللہ نے 5 سال پوت نہیں دیتا 10 سال پوت نہیں دیتا قرضہ نہیں اللہ نے اتاریا. اچھا یہ مطلب ہے رب نے غداری شروع کر دے نمازاں نہیں چھڑ دے تے مشرک بن جا. آخری گل سن لو 100 گز رسہ تے سرے تے گنڈ. میں آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر جو حالات دیکھ رہے ہیں نا ملک پاکستان دے اجتماعی انفرادی میں چاہنا اے خطبہ ہر مسجد اندر بیان ہونا چاہیے. حفاظتی پیکج اس فتنے دے دور اندر دی ازمائشاں تو بچنا چاہندے ہو دکھاں تو بچنا چاہندے ہو ذکر والی زندگی بناؤ. ہر عمل نبی پاک دی سنت دے مطابق کر اور شکر گزاری کریا کر. لمے لمے سجدیاں دا نا شکر ہے تیرا اندر بھریا ہوئے تیرے اندروں آواز پتہ کی آوے جملہ پسند آئے تو ایمان تازہ کری تیرے اندروں آواز آوے یا اللہ میں تے پٹھیاں دے قابل بھی نہیں سا تے منو تے تو اینیاں نعمتاں دیتیاں نے اینیاں نعمتاں دیتیاں نے اللہ تو پوری دنیا تے ہو جیاں نعمتاں کسے نو دیتیاں ہی نہیں. رچیا ریا کر اپنے رب تے ہر ویلے للچائی نظر ہر ویلے گندی مکھی دی طرح گند تے ہی بہنا الحمدللہ پڑھ اللہ دیاں تعریفاں کر لمے سجدے کر. تے آخری گل سنے ہو جے چاہندے ہو نا اللہ تو انہوں مبارک زندگیاں دوے. یار میں اے جڑی چوتھی گل کر لگا میں کیویں تواڈے دل چ اتاراں. میرے کول خطابت نہیں اللہ دی قسم میرے کول انداز نہیں کو میرا وس چلے میں گھوڑ کے تواڈے اندر اے چوتھی گل پا دیاں. جے ایکسیڈنٹ تو بچنا چاہندے ہو جے موسی امراض تو بچنا چاہندے ہو جے گھریلو خاندانی تنظیمی جھگڑیاں تو بچنا چاہندے ہو چوتھا عمل ذکر نہ چھڑیو سنت دے مطابق قدم اٹھائیو شکر دی کیفیت ریا جے تے چوتھی گل تیری نسل چوں بھی رزق نہیں مکے گا
تے کوئی ازمائش انشاءاللہ تیرا بوا نہیں ٹپے گی، جے آ گئی تے اللہ دور کرے گا۔ چوتھی گل پتہ کیڑی ہے؟ روزانہ بلا ناگا رزق حلال چوں صدقہ کریا کر، اللہ مصیبتاں دے بوئے بند کر کے تیرے من دیاں ساریاں مراداں پوریاں فرما دیں گے۔ روزانہ صدقہ کر۔ یہ بھی میرا قصور ہے، میرا قصور ہے، کیونکہ میں ممبر تے چڑھ کے جدوں بھی صدقے دی گل کیتی ہے نا، میں مل لانراں نو مخاطب کیتا ہے، میں کروڑا پتیاں نو مخاطب کیتا ہے، میں دسیا کہ صدقہ دینا صرف او دا کام ہے جڑا فیکٹری دا مالک ہے۔ نہیں بیٹا، تو 10,000 مہینے دا لینا ہے، او چوں بھی صدقہ کریا کر ڈیلی، پاویں 10 روپیے کر، پاویں 20 روپیے کر، اور بیماراں دی بیماری ود کے ہی صدقہ نہیں کر دے، دکھیاں دے دکھ ود کے صدقہ نہیں کر دے۔ بخیل بندہ اللہ تے ہوتے اپنی ہر لعنت مار دیندا ہے۔ جے چاہندے ہو اللہ تو انو ازمائشاں تو بچائے، دکھاں تو بچائے، روزانہ صدقہ و خیرات کرو۔ اے قرآن پاک دے تیسرے پارے چ اللہ فرماندے نے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ فرمایا جڑا بندہ صدقہ کردا ہے نا روزانہ، وہ انجی سمجھے کہ کسان نے ایک دانہ دبیا سی، 7 باڑیاں، ہر باڑی چ 100 دانے، انہیں ایک دانہ زمین چ پایا، اسی کم از کم 700 دانے واپس کر دیتے، جڑا ساڈے رستے جے دیندا رہندا ہے، اسی او دے ہر پاسے برکتاں تے بہاراں دے چھٹے ہی مار دیندے ہیں۔ او تینوں زمیندار اجے بھی گل نہیں سمجھ آئی؟ میرا شرم دے نال سر چکدا ہے کہ مظہر اقبال صاحب تیرے کو تیری جگہ تے جا کے عشر لین جان۔ میں حیران ہو گیا، بچیاں نے میں نے حدیث سنائی ہے، میں بڑے بڑے مدارس اندر جانا، بلکہ میری شرط ہی ہوندی ہے کہ میں جمعہ اتھے پڑھانا ہے جتھے مدرسہ ہوگی۔ میں حیران ہو گیا، بچیاں نے ضبط دے نال، منزل دے نال، صفات اور مخارج دی ادائیگی دے نال میں نے حدیثاں عربی دیاں ہنج پڑھ کے اندر سنائیاں نے جویں بڑے بڑے محدث نے۔ تے اینا بچیاں نو اینا سٹیاں دی خاطر ترساندے جے، عشر دی خاطر کیا حیثیت ہے عشر دی؟ اینا بچیاں نو تسی سونیاں دے چمچیاں اندر بھی کھلاؤ، اینا دی عزت دا حق ادا نہیں کر سکتے۔ اور میرے نزدیک اے قرآن میرے ہاتھ اندر جے، ہسپتال بناؤ اجر ملے گا، ڈسپنسری بناؤ اجر ملے گا، کسے بیوہ تے خرچ کرو اجر ملے گا، لیکن سب نالو زیادہ اجر دے دین دے مجاہداں دے خرچ کریا کر۔ اوے تم اے وزیر صحت دی عزت کیوں کرنا ہے؟ وزیر اعلیٰ دی عزت کیوں کرنا ہے؟ وزیر مواصلات دی عزت کیوں کرنا ہے؟ جملہ پسند آئے تو ایمان تازہ کریں۔ اچھا اے وزیر صحت ہے، اے وزیر اعلیٰ پنجاب ہے، اے وزیر مواصلات ہے، تے آتے وزیر قرآن بیٹھے نے۔ اور تیری یہودیاں والی سوچ کتن تو ہو گئی ہے؟ جے میں تیرے اپنے بچے پالنا تیرے تے فرض ہے، اس ٹائم پوری دنیا دی یہودیت، پوری دنیا دے ملحد جے میں مدرسیاں دے خلاف ہو چکے نے، انہاں دین دے درویشاں دے خلاف ہو چکے نے۔ میرا فتویٰ جے میں گھراں چ اپنے بچے پالنا تواڈے تے فرض ہے، اسی طرح انہاں بچیاں نو پالنا، انہاں نو محبت دینا تواڈے تے فرض ہے۔ وہ تواڈے جسمانی بیٹے نے، اے تواڈے روحانی بیٹے نے تے اسلام دے بیٹے نے۔ اے وزیر حدیث نے، کل دے امام نے، کل دے شیخ الحدیث نے۔ تو میرے پیارے بھائیو، روزانہ کرو نکلن لگے 5 روپیے 10 روپیے، جاب تے جان لگے آن لگے، روزانہ 20-25 روپے دا چھٹا پا دیا کر کھبے سجے، یا ہفتے بعد 2 ہفتے بعد انہاں درویشاں نو کدی بریانی کھلاتی، کدی گوشت کھلاتا، جو اللہ نے توفیق دیتی خرچ کر دیا کر۔ اللہ تبارک و تعالیٰ تیری نسل چوں بھی غربت چک لے گا تے اللہ تینوں حادثیاں تے بیماریاں تو پاک زندگی عطا فرما دے گا۔ امام حاکم رحمت اللہ علیہ نا، ادھر ویکھو، انہاں دے نا پھوڑے نکل آئے چہرے تے۔ آخری گل، انہاں دے ایک بڑے بڑے استاد سن، وہ جمعہ پڑھن گیا کہ استاد جی میری دعا کرے ہو، انہاں دعا کیتی، اتنے ایک عورت نماز پڑھن آئی سی، یا سائڈ تے عورتاں دی جگہ تے بیٹھی سی، انہیں آکھیا امام حاکم بیمار ہو گئے نے۔ ادھر ویکھو، انہیں رات تہجد والے اٹھی تے انہیں دعا کیتی، یا اللہ تیرے نبی دی حدیث دا خادم ہے، اللہ اپنی رحمت نہ صحت عطا فرما دے۔
وہ دعا کر کے حاجی صاحب سو گئی تے خواب چ انہیں ویکھیا وہ رہنمائی کی گئی کہ امام حاکم نو پیغام پہنچاؤ کہ کسی جگہ تے پانی دا کنواں لوا دے اسی خیر و برکت پا دیاں گے. انہاں پیغام کلیا امام صاحب نے صدقے دے طور تے پانی دا کنواں کھدوایا یا پانی دا اہتمام کیتا. جیڑی بیماری کئی سالاں جو ٹھیک نہیں ہوئی اللہ پاک نے لمحے اندر ٹھیک فرما دیتی. میرے نظراں دے سامنے درجنوں واقعات نے درجنوں واقعات. لیکن چونکہ وقت بہت زیادہ ہو گیا میں معذرت چاہنا. میں اللہ دی توفیق نہ تواڈے سامنے کنیاں گلاں بیان کیتیاں. میں 8 بھی کر سکدا سا میں بھی کر سکدا سا. جے اپنی زندگی سونی بنانی چاہندے ہو برداشت پیدا کرو. گل گل تے پھڑکن والا بندہ تے غصہ وکھان والا تے متھے تے وٹ پان والا بندہ اپنے پیراں تے آپ کواڑی ماردا ہے. غصے جانا کوئی عقل مندی نہیں بے وقوفی دی انتہا جے. میں بھی بیان کر سکدا سا لیکن میں 4 چیزاں بیسیکل بنیاد تواڈے سامنے رکھیاں نے. چل دے پھر دے بیندے ذکر کر دے رہا کرو اور ہر عمل نبی دی سنت دے مطابق کرنا ہے صرف نماز نہیں. اور دوسری گل کیڑی کیفیت رہنا ہے. تیسری گل شکر دی کیفیت. ماشاءاللہ الحمدللہ او میرے تے رب دے بڑے فضل او میں رب تے بڑا راضی. مایوس نہیں ہونا جے پوت نہیں ملیا صحت نہیں ملی پیسہ نہیں ملیا دنیا دی کی حیثیت ہے. اور آخری گل روزانہ جنی اللہ نے توفیق دیتی ہے رب دے رستے چ خرچ کر دے روے آجے اور اینا مدرسیاں نو کانڈ نہ کرے آجے. میں تو انو اینی گالی کہنا آیا. میں تے قاری صاحب نو ویکھیا بھی پہلی دفعہ ہے. اے میرے دل دی خواہش جے جننے آئے جے نا اس مدرسے نو اپنا گھر سمجھو. اللہ تواڈی کانڈ نہیں لگن دے گا. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. پاؤ تیریاں میریاں آکڑاں کس کارے تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکڑا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا. یار وقت گزر